الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم. سامعین محترم، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس عظیم الشان اور عظیم البرکت مقام نو میں اس وقت تسا احباب دی خدمت دے اندر گوشت گزار کر چکے ہیں. اے مقام عالی شان اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان کتاب دا 24واں پارہ سپارے دا رکوع 19واں سورۃ انعام حامیم سجدہ سورۃ دا رکوع 5واں. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا صدر العلا شمس الضحیٰ
مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ حضرات، اس دنیا فانی دے اتے دینی اور دنیاوی مصائب اور آفتاں بے شمار نے، اور انسانی طاقت انہاں نوں دور نہیں کر سکتی، کیونکہ انسان کمزور ہے، اور جس ویلے کوئی کمزور بندہ کسی بڑی مصیبت کے اندر مبتلا ہو جائے، او دے واسطے ضروری ہے کہ او بندہ کسی طاقت والے اور قوت والے کی پناہ دے اندر آ جائے، کسی طاقت والے کی حفاظت دے اندر آئے۔ جنی بڑی آفت اور مصیبت ہوئے گی، اونی ہی بڑی قوت اور طاقت والے کی پناہ ضروری ہویا کرتی ہے۔ اور معمولی دشمن نو ایک دنیا کا نظام ہے نا کہ معمولی تو معمولی دشمن ہوئے، انہوں اپنے آپ کو دور ہٹان واسطے تھانے دار یا پولیس کی پناہ کافی ہو جایا کرتی ہے، اور اگر کوئی بڑی مصیبت آ جائے او دے توڑ واسطے، او دے مقابلے واسطے پھر انسان نسدا ہے، کدی ڈپٹی کمشنر دے کول جاندا ہے، کدی گورنر دے درے دولت سے جا کے دروازہ کھٹکھٹاندا ہے، اس وجہ تو کہ اے بڑی قوت تے طاقت والا ہے۔ میرے بھائیو، کتاب و سنت دے پروانے ہو، جدوں انسان کسی دنیا کی مصیبت کے اندر مبتلا ہوئے، کدی کسی تھانے کا جا کے دروازہ کھٹکھٹاندا ہے، کدی کسی پولیس آفیسر کا دروازہ کھٹکاندا ہے، جدوں کوئی بندہ سامنے والا طاقتور ہوئے ڈپٹی کمشنر دے کول جاندا ہے، کدی کمشنر دے در پہ جاندا ہے، کدی ایک گورنر دے در پہ جا کے دروازہ کھٹکھٹاندا ہے، اینوں نہ چین ملے، اے کدی منسٹر دے در پہ جاندا ہے، کدی پرائم منسٹر دے در پہ جاندا ہے، تاکہ میں اپنے دشمن کے کولوں بچ سکا۔ میرے بھائیو، اج ذرا غور فرمانا، اس دنیا کے اندر ایک شیطان ایسا کمینہ دشمن ہے جیڑا ظاہر بھی ہے باطن بھی ہے۔ ظاہر دے اندر دشمنی کرتا ہے، کدی باطن دے اندر دشمنی کرتا ہے۔ اس واسطے اس شیطان دے کولوں بچن واسطے نہ تے کوئی ڈپٹی کمشنر بچا سکتا ہے، نہ کوئی گورنر بچا سکتا ہے، نہ کوئی منسٹر بچا سکتا ہے، نہ کوئی پرائم منسٹر بچا سکتا ہے۔ یہ کولوں بچا سکتا ہے تے عرش والا خدا بچا سکتا ہے۔ اور آؤ ذرا نوٹ فرمانا، اللہ دے کولوں دعا کریا کرو، اللہ سانو اس کمینے دشمن دے کولوں محفوظ فرما، تاکہ اسی اپنی دنیا کی زندگی بھی بہتر بنا لئیے اور آخرت کی زندگی بھی ساری بہتر بن جائے۔ دنیا کے اندر ہر انسان نو حکم خدا ہے کہ انسان نیکی بھی کرے
اور ہر قسم کی بے حیائی اور برائی کے کولوں بچ جائے۔ اللہ تعالیٰ سارے محفوظ فرمائے۔ کوئی بھی بندہ اونی دیر تک نہ نیکی کر سکتا نہ برائی اور بے حیائی کے کولوں بچ سکتا ہے جنی دیر تک اس انسان نو اللہ دی پناہ میسر نہ آ جائے۔ اس واسطے ضروری ہے کہ ہر وقت اپنے آپ کو اپنے پروردگار دی پناہ دے اندر رکھے۔ جدوں اپنے آپ کو رب دی پناہ دے اندر رکھے گا، رب دی حفاظت دے اندر لے کے آئے گا تے اللہ ہر قسم کی شیطانی مصیبتاں دے کولوں محفوظ فرمان گے۔ اس واسطے انبیاء کرام ہون، اولیاء اعظام ہون، رب دے دیگر برگزیدہ بندیاں نے ہر موقع دے اندر ہر وقت جتھے اللہ دی حدود نو تجاوز نہیں کیتا اوتھے رب دی نافرمانی، شیطان دیا شرارتاں اور شیطانی وسوسیاں دا خدشہ محسوس ہویا ہے کہ رب دے انہاں بندیاں نے فوراً اللہ دی پناہ نو اختیار کیتا ہے۔ اور قرآن دے اندر رب ذوالجلال نے کئی مقامات پہ تعوذ باللہ کی تعلیم فرما دیتی اور اپنے اللہ نے انہاں برگزیدہ نبیاں دا تذکرہ، اپنے بندیاں دا تذکرہ کئی مقام تے اپنے قرآن دے اندر میرے تے تواڈے واسطے عبرت دا سامان بنا کے نازل کر دیتا ہے کہ جن دے اندر انہاں نے اللہ دی پناہ نو اختیار کیتا ہے اور کامیابیاں حاصل کیتیاں نے۔ آؤ ذرا قرآن دے الفاظ سے غور فرمانا اور اس بات نو سمجھ کے لے جانا کہ دشمن جنہ بھی کمینہ ہوئے اسی اپنے آپ نو رب دی حفاظت دے اندر لے کے آنا ہے اور قرآن سننا تے قرآن دا سپارہ 12واں سورت کا نام سورہ ہود ہے۔ آواز آتی ہے اللہ فرماتے نے وَنَادَى نُوحٌ رَبَّهُ فَقَالَ رَبِّ إِنَّ ابْنِي مِنْ أَهْلِي وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ۔ اللہ ذوالجلال کے نبی جناب نوح علیہ السلام نے نادا نوح ربہ اپنے رب نو پکار کے اپنی التجاواں اپنی حاجتاں اللہ ذوالجلال کے سامنے رکھ دتیاں نے تے نال ہی فرماتے نے ان بنی من اہلی اے عرش والے ربا اے میری اکھاں دے سامنے میرا بیٹا غرق ہو رہا ہے۔ ان بنی من اہلی اللہ میرا بیٹا میرے خاندان سے وچوں ہے۔ وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ اللہ تیرا وعدہ تے یقیناً سچا ہے۔ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ۔ اے عرشاں والے ربا اور تو نے سارے حاکماں تو بہتر ہے کہ اللہ ذوالجلال کے سامنے اے التجا کر دیتی ہے اور پروانے اور قرآن دیو اللہ ذوالجلال نے اعلان کر دیتا ہے۔ آواز ہوندی ہے قال یا نوح انہ لیس من اہلک وانہ لیس من اہلک انہ عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک به علم انی اعظک ان تکون من الجاہلین۔ اور قرآن دے پروانے ہو اللہ ذوالجلال فرماتے نے قال یا نوح اے میرے نوح پیغمبر جی رب جی فرمایا تیری اکھاں دے سامنے ظاہری طور تے تیرا بیٹا غرق ہو رہا ہے۔ ہاں عرشاں والیا
میرا بیٹا میریاں اکھاں دے سامنے غرق ہو رہا ہے، اللہ تو میرے بیٹے نو بچا لے۔ رب ذوالجلال فرماتے نے میرے نبی نو اصل وچ گل اے خاندان جڑے نے اے قبیلے تے برادریاں جڑے نے اے آپس دے تعلقات جڑے نے میرے نبی کتے خون دے رشتے نو مضبوط نہ سمجھ لئی، میرے نبی کتے اے نہ سمجھ جائی کہ اے میرا بیٹا ہے کہ میں رب کولوں دعا کر کے اپنے بیٹے نو بچا لواں گا۔ اور میرپور دے پاسیو اس گل تو پتہ لگتا ہے کہ خاندان جڑے نے خون کی بنیاد تے قائم نہیں ہوندے، خاندانی تعلق جڑا ہے یہ آپس دیا رشتے داریاں کی وجہ تو قائم نہیں ہو رہا، کل تو پتہ لگتا ہے خاندان جڑا ہے یہ تقوی کی بنیاد تے بنتا ہے۔ ایک پاسے جناب نوح علیہ السلام دا پکا بیٹا ہے، حقیقی بیٹا ہے، اور مفسرین نے لکھے ہے کہ بعض آتے ہیں کہ اے بیٹا جڑا ہے نا اے بیوی دا پہلا خاوند جڑا ہے او دے وچوں ہے، تے بعض آندے نے اے نوح علیہ السلام دا بیٹا نہیں پر اصل وچ بات اے رب دا قرآن اعلان کردا ہے کہ اے جناب نوح علیہ السلام دا بیٹا ہے، تے اکھاں دے سامنے غرق ہو رہا ہے اور پتہ ہے لگدا ہے میں تے آج ہی پڑھیا ہے کہ جناب نوح علیہ السلام اللہ ذوالجلال دے او نبی نے جنہاں نے 950 سال تک اللہ دی توحید دا واز کردے نے، اللہ دی یکتائی دا اعلان لوگاں تک پہنچا رہے نے، رب العالمین دی ربوبیت دا اعلان جیڑا ہے جتھے ایک بندہ نظر آتا ہے اوتھے جا کے کرتے نے، جتھے دو بندے نظر آتے نے اوتھے جا کے اللہ دی یکتائی دا اعلان کر رہے نے، رب العالمین دی ربوبیت دا نکارا کھڑکا رہے نے۔ پر اللہ میں تیرے نبی دی عظمت تو صدقے جاواں 950 سال تک تیری توحید دا اعلان کرتے نے، اللہ دی شان اسی گھبرا جانے ہاں 8 سال نہیں اسی ایک دن واز کریے 2 دن تیری توحید دا پیغام لوکاں تک پہنچائیے، عرشاں والے 3 دن تیری توحید دا اعلان کریے۔ اللہ اگر کوئی بندہ ساڈے گل نہیں مندا ساڈے سامنے تیری توحید دا اقرار نہیں کردا اللہ اسی بڑے دل برداشت ہو جانے ہاں۔ اللہ میں تیرے نبی دی عظمت تو صدقے جاواں، تیرے نبی نوح علیہ السلام نے 950 سال تک تیری توحید دا اعلان کرتے رہنے، پر 70 یا 80 بندے مسلمان ہوئے نے۔ میرے بھائیوں میرے برادر اگر سال دے وچ ایک بندہ ہی مسلمان ہو جائے تے 950 بندہ بندا ہے، اگر 100 سال کے بعد 2-4 بندے مسلمان ہو گئے نے، میرے آقا علیہ السلام فرماتے نے کہ اللہ ذوالجلال دے نبی نوح علیہ السلام نے 950 سال تک اللہ دی توحید کا اعلان کرتے رہنے، پر 70 بندے یا 80 بندے ایمان لے آئے نے۔ وقت گزرتا گیا اور بعد آتے نے کوئی کیویں سوال کرتا ہے کوئی کیویں سوال کرتا ہے، اے جناب دیکھو نا نوح علیہ السلام 950 سال کی زندگی جیڑی ہے اے تے اللہ کی توحید دا اعلان کرتے ہیں گزر گئی ہے، تے نوح علیہ السلام کی عمر کتنی ہوئے گی، انہاں دی کتنی عمر ہوئے گی؟ اور میں تے ابن کثیر دے وچ پڑھیا ہے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے، ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے کہ جناب نوح علیہ السلام 1400 سال یہ اپنی دنیا کی زندگی گزار کے اپنے رب دے کول چلے گئے نے، اور جناب نوح علیہ السلام دے نام دے اندر بھی اختلاف ہے، بعد آندے نے
انہاں دا حقیقی نام نہیں، انہاں دا حقیقی نام عبد الغفار سی تے بعد دے اندر نو مشہور ہو گئے۔ اور بہرحال جو ہویا تو ہویا، اے 70-80 بندے مسلمان ہوئے نے تے آخر رب دا پیغام آیا، ایک جناب نوح علیہ السلام کی قوم سے رب دا عذاب آیا تے جناب نوح علیہ السلام نو اللہ ذوالجلال فرماتے نے اے میرے پیغمبر نوح، تھوڑی دنوں دے بعد تیری امت تے عذاب آ جائے گا۔ سونیا تسی ہن انج کرو، تسی ایک کشتی تیار کرو، اللہ دے حکم دے نال جناب نوح علیہ السلام کشتی تیار کرتے نے، کشتی تیار کرتے نے تے اللہ ذوالجلال اعلان کر دیندے نے اے میرے نوح انج کرو، اس کشتی دے اندر ہر چیز کا ایک ایک جوڑا سوار کر لو، ہر چیز کا ایک ایک جوڑا سوار کر لیا گیا اور ہر چیز کا جوڑا سوار ہویا اس جوڑیاں دے اندر۔ اور میں تے اے بھی پڑھیا ہے جناب نوح علیہ السلام نے دنیا کی سب تو پہلی جہاز تیار کیتا ہے جدی لمبائی جیڑی ہے 300 ہاتھ بنتی ہے، چوڑائی 50 ہاتھ بنتی ہے، اونچائی بھی 30 ہاتھ بنتی ہے تے اس کشتی دیاں 3 منزلاں نے، سجے پاسے کھبے پاسے تے روشن دار رکھے نے جناب نوح علیہ السلام اس کشتی دے اندر ہر چیز دا جوڑا سوار کرتے نے۔ 70 یا 80 بندے جڑے نے مسلمان ہوئے نے یہ بھی سوار ہو گئے۔ جانوراں دا ایک گروہ جڑا ہے ایک منظر دے اندر سارے مسلمان نے، دوسری منظر دے اندر جانور نے اور تیسری منظر دے اندر پرندے نے، یہ سارے سوار ہو جاندے نے کہ جدوں جناب نوح علیہ السلام دی قوم تے پانی دا طوفان آ جاندا ہے۔ اے طوفان آیا 50 چفیروں پانی گھیرا پا لیندا ہے۔ 10 رجب نو جناب نوح علیہ السلام اس کشتی دے اندر اپنے ساتھیاں دے نال سوار ہو جاندے نے تے جدوں 10 رجب ہوندی ہے سوار ہو جاندے نے اور تقریباً 6 مہینے تک اے کشتی جیڑی ہے پانی دے وچ چل دیے پئی۔ 6 مہینے دے بعد ایک کشتی جیڑی ہے بیت اللہ دے قریب پہنچ دیے۔ اس کشتی نے رب دے حکم دے نال اس بیت اللہ دے 7 چکر لائے نے، یعنی بیت اللہ دا طواف کیتا ہے کہ رب ذوالجلال نے بیت اللہ نو بلند کر دیتا ہے تاکہ طوفان دے اندر غرق نہ ہوئے۔ اس واسطے میرے بھائیو طوفان دے وچوں مصیبتاں دے وچوں بچاندا ہے تے کون؟ تیرا کون؟ انہاں مصیبتاں دے وچوں بچاندا ہے تے عرش والا خدا بچاندا ہے۔ اور جیڑی گل میں کرنی چاہنا جناب نوح علیہ السلام دیاں اکھاں دے سامنے بیٹا غرق ہو رہا ہے کہ نوح علیہ السلام فرماندے نے عرشاں والے ربا ان اپنی من اہلی اللہ اے بیٹا میرا میرے خاندان دے وچوں ہے۔ اور دسو نا ذرا ایمان نالا جواب دے آجے بیٹا نوح علیہ السلام دا حقیقی بیٹا ہے، نوح نبی دے گھر دے وچوں کھانا کھا رہا ہے، نوح نبی دی کمائی کھا کھا کے جوان ہویا ہے تے جناب نوح علیہ السلام جی اپنے بیٹے نو اس عذاب دے کولوں بچا سکے، پھر آکھو بچا سکے۔ اے رب دا نبی نوح علیہ السلام جڑے نے اپنے بیٹے نو بچا نہیں سکے اور اج دے اس غیر گزرے دور دے اندر کوئی گل کرتا ہے سانو خلا بچا لوے گا، اللہ ذوالجلال کی قسمی جے رب دا نبی نوح اپنے بیٹے نو رب کولوں نہیں بچا سکیا تے رب دے علاوہ کوئی ذات بچا سکدی؟ رب دے علاوہ کوئی ذات نہیں بچا سکدی۔ تے اللہ دے نبی جناب نوح علیہ السلام فرماندے نے عرشاں والے ربا اے میرا بیٹا میری اکھاں دے سامنے غرق ہو رہا ہے، عرشاں والے میری اکھاں دے سامنے جدوں غرق ہوندا ہے اللہ میں برداشت نہیں کر سکدا، عرشاں والے میرا بیٹا ہے تے عرشاں تو آواز ہوندی ہے قال یا نوح انہ لیس من اہلک انہ عمل غیر صالح
فلا تسألنی ما لیس لک به علم انی اعظک ان تکون من الجاہلین۔ اے عرشاں والیا، اے میرا بیٹا ہے، آواز آندی ہے میرے نبی اے تیرا بیٹا ہو سکدا؟ بیٹا کیوں نہیں؟ نوح علیہ السلام دے گھر وچ کھانا کھاندا ہے، کمائی نوح علیہ السلام دی ہے، بیٹا کپڑے پاندا ہے، باپ دی کمائی کھا کے جوان ہویا ہے، تے بیٹا کیوں نہیں؟ کیوں رب دا پیغام آیا ہے کہ سونیا اے تیرا بیٹا نہیں ہو سکتا؟ فرمایا انہو عمل غیر صالح، سونیا اے تے عمل چنگے نہیں، اے تیرا بیٹا نہیں ہو سکتا۔ اے بنیاد اصل کے اندر رشتہ داریاں دی، قبیلیاں دی، خانداناں دی بنیاد دے، اور سنو قبیلے برادریاں خاندان جڑے نے یہ خونی رشتیاں تے قائم نہیں ہوندے۔ قرآن دا اصول ہے کہ قبیلے برادریاں خاندان دا تعلق جڑا ہے، یہ رشتہ داریاں دا تعلق جڑا ہے یہ قائم ہوندا ہے تے اعمال صالحہ تے ہوندا ہے۔ عمل چنگے ہون سارے آپس کے اندر بھائی بھائی نے، باپ بیٹا نے، ماں بیٹا نے، اگر اعمال چنگے نہیں تے حقیقی بیٹا بھی بیٹا ہو سکدا۔ تے رب دا اے پیغام ہے تے کہن والا گل بڑی پیاری کرتے نے، فرماندے نے عالی مرسل نو پیغمبر وچ سرکار ربانی، اللہ دے نبی جناب نوح علیہ السلام یہ دعا کرتے نے، فرماندے نے رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی به علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ لگتا ہے کہ رب ذوالجلال کی پناہ کے اندر بڑے بڑے انبیاء آئے، بلکہ میں تے کہا کرنا جناب آدم علیہ السلام تو لے کے آمنہ دے درے یتیم تک جدوں بھی شیطان نے حملہ کرن دیاں کوششاں کیتیاں اور رب ذوالجلال دے انہاں نبیاں نے رب دے اے پناہ نو حاصل کیتا ہے۔ اور سن لے کہ جنہ بھی انسان اعلیٰ کیوں نہ ہوئے، اگر اعمال چنگے نہیں وہ بھاوے پیر زادہ ہوئے، وہ چاہے وزیر زادہ ہوئے، کوئی فقیر زادہ ہوئے، کوئی مشیر زادہ ہوئے، کوئی امیر ہوئے، کوئی غریب ہوئے، کوئی مولوی ہوئے، کوئی صدر ہوئے، کوئی چودھری کیوں نہ ہوئے، اللہ ذوالجلال کی قسم اٹھا کے کہنا اگر اعمال چنگے نہیں تے رب العالمین دے ہاں وہ دی کوئی قدر و قیمت نہیں، وہ پاویں نبی دا بیٹا کیوں نہ ہوئے۔ اور نوٹ فرمانا تے مولا فرماندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، جنہاں نے نافرمانی کی تھی او کام کیتے من مانی، او قد پار سلامت گئیاں او غرق ہویاں وچ پانی، آؤ لوگو ٹکٹ خریدو وہ کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی کدوں آئی آواز محمدی۔ اس واسطے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے اور دنیا جہان دے باتیوں کدی مشکل ویلا آ جائے نا
تے کرنا کی ہے؟ سارے نے رب دی پناہ دے اندر آنا ہے. جدی پناہ حاصل کرنی ہے رب دی پناہ وچ آنا ہے. آ ویکھ لے آ میں تیری ملاقات اللہ دے پیغمبر جناب یوسف علیہ السلام، آپ بھی نبی، باپ بھی نبی، دادا بھی نبی، پردادا بھی نبی. اے نبیاں دی ایک جد چلی ہے، نبیاں دا خاندان چلے ہے. تے ایک ویلا ایسا آیا اپنے بھراواں دے ظلم برداشت کیتے، بھراواں نے خوہ دے وچ سٹیا، منہ تے تھپڑ بھی مارے، چھوٹیاں پیسیاں تو ویچ دیتا. اے چلدے چلاندے ویکدے وکاندے مصر دے اندر پہنچ گئے. مصر دے اندر پہنچے، عزیز مصر دے گھر دے وچ گئے. اور سن لے اے اللہ دے نبی نے عزیز مصر دے گھر دے اندر پہنچے نے تے ہویا کی ہے؟ ایک پاسے قوت طاقت ہے، ایک پاسے جناب یوسف علیہ السلام نے تے بنیا کی ہے؟ اللہ دے نبی جناب یوسف علیہ السلام میں جیڑی گل دسنی اور اس بی بی نے جناب یوسف علیہ السلام سے دورے پانے شروع کر دیتے نے. اے ہر ویلے اے دی تمنا ہی اے کہ جتے یوسف میرے جال سے اندر آ جائے، میرے مکر سے اندر آ جائے، میری چال سے آ جائے. اے بی بی جیڑی ہے اے جناب یوسف علیہ السلام سے بارے انہیں سوچ لے آئے میں اس نوجوان دے کولوں اپنا جسمانی فائدہ اٹھاواں گی. پر پتہ دینا جیڑا بندہ اللہ ذوالجلال دی پناہ دے وچ آ جاندا ہے، بھاویں ایک پاسے مال و دولت ہی کیوں نہ ہوئے، ایک پاسے قوت تے طاقت کیوں نہ ہوئے، ایک پاسے جاہ و جلال کیوں نہ ہوئے، ایک پاسے حکومت کیوں نہ ہوئے، اللہ ذوالجلال کی قسمی جیڑا بندہ اللہ ذوالجلال کی پناہ دے وچ آ جاندا ہے، دنیا دی کوئی طاقت انہوں گمراہ کر سکتی، انہوں دنیا دی کوئی طاقت گمراہ نہیں کر سکتی. تے قرآن اعلان کرتا ہے، قرآن ذرا پیار سے محبت دینا سماعت فرمانا، آواز آندی ہے وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله. جناب یوسف علیہ السلام اس بی بی نے کمرے دے وچ بند کر لیا ہے، کمرے دے وچ بٹھا لیندی ہے. اور نوجواناں کبھی غور سے کریا کر، اج دے گئے گزرے دور دے اندر اج دا نوجوان جیڑا ہے روشن خیال نوجوان ہے، ایدی ہر ویلے کوشش ہوندی ہے میں اس بازار دے وچوں گزر جاواں، اس بازار وچ بیبیاں زیادہ نے، میں اس مکان دی چھت تے چڑھ جاواں، اس مکان دی چھت تے چڑھ جاواں گا، دوسرے مکان دے اندر عورتاں نے میں انہاں نوں ویکھاں گا. اج دا نوجوان جیڑا ہے اے تے برائی دے پیچھے انج نسدا ہے جویں بازاراں تے گلیاں وچ آوارہ کتے نسدے پھردے نے. اج دا نوجوان پھردا ہے، پر میں صدقے تے قربان جاواں اللہ دے نبی یوسف علیہ السلام بی بی کمرہ بند کر لیندی ہے تے جناب یوسف علیہ السلام برائی دی دعوت دے رہی ہے. اج دا نوجوان جیڑا ہے اے برائی دے واسطے جگہ بھی تلاش کردا ہے، لوگاں دے تانیاں کولوں بھی بچدا ہے. اج دا نوجوان جیڑا ہے اے برائی کرن دیاں کوششاں کردا ہے، پیسے بھی خرچ کردا ہے، اپنی جان دا بیڑا غرق کردا ہے، اپنے مال دا بیڑا غرق کردا ہے، اپنے ایمان نو تباہ و برباد کردا ہے. پر ایک پاسے جناب یوسف علیہ السلام نے
نہ تے پیسے خرچ کرنے پیندے نے، نہ کسے دا خوف ہے، نہ کسے دا ڈر ہے، نہ ہی کوئی اے دنیا دے خوف و خطر دے اندر نے، دنیا دا خوف بچ گیا ہے۔ اج دا نوجوان جیڑا ہے اے بھی ڈر جاندا ہے میں زبردستی برائی کراں گا تے اے لڑکی کتے اپنے ماں باپ نو نہ دس دے، اپنے قبیلے دے جا کے نہ دس دے، پر میں صدقے تے قربان جاواں جناب یوسف علیہ السلام نے ہاتھ میں وقت دے گھر دے اندر وقت دا بادشاہ ہے، عزیز مصر وزیر خزانہ بنیا ہے تے اے دی بیوی ہے عزیز مصر دے گھر دے وچ رہ رہے تے اے بیوی اے جناب گل کرتی ہے آندی ہے قرآن اعلان کرتا ہے آواز آتی ہے وراوتت التی وفی بیتھا عن نفسہ، اے بی بی جڑی ہے اپنے دل وچ برا ارادہ کر لیندی ہے، وغلقت الابواب، اپنے مکان کا دروازہ بند کرتی ہے، اپنے شاہی محل کا گیٹ بند کر دیندی ہے تے نال کی آندی ہے وقالت حیت لک، اے بی بی آندی ہے وے یوسف گل سن لے میری، آنا میرے نال برائی کر لے، میرے نال برائی کرے گا، اب ایک لے میرا آمد جیڑا ہے ایک وزیر خزانہ بنے ہے، مال و دولت بھی تینوں ملے گا، تینوں روپیہ پیسہ بھی دیواں گی، اس گھر کے اندر عزت والی زندگی گزارے گا۔ تے اللہ دے نبی جناب یوسف علیہ السلام ان حالات دے اندر یوسف علیہ السلام فرماتے نے نیتی بھی مفسرین بیان کرتے نے، تفسیر خاصم دے اندر لکھے ہے امام قرطبی رحمت اللہ علیہ فرماتے نے تفسیر قرطبی دے اندر کہ جدوں جناب یوسف علیہ السلام نو اے بی بی کمرے دے وچ بند کرتی ہے، دروازہ بند کر لیندی ہے تے ایک پاسے اے اٹھدی ہے حاجی صاحب ایک کپڑا چکیا تے کول ہی ایک بت رکھیا ہے، اس بت تے کپڑا پا دیندی ہے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام پوچھتے نے نی بی بی اے کی کرنی ہے تے اے بی بی جواب دیندی ہے آندی ہے وے یوسف مینوں اپنے رب کولوں بڑی شرم آندی ہے کہ اے میرا رب جڑا ہے اے مینوں دیکھ کے مینوں برباد نہ کر دے وے یوسف مینوں اس رب کولوں شرم آندی ہے تے میرے آقا علیہ السلام فرماتے نے جناب یوسف علیہ السلام اس وقت دے اندر آسمان وال نظراں چکتے نے، نگاہاں آسمان وال چکیاں تے نگاہاں چکیاں ابن مفسرین بیان کرتے نے کہ بعض سے انج ہویا کہ اللہ کی برہان نظر آ گئی ہے، بعض آتے نے نہیں جناب یعقوب علیہ السلام کا چہرہ نظر آ گیا ہے، انج کر کے چھت وال تکتے نے باپ کا چہرہ نظر آیا کہ جناب یوسف علیہ السلام فرماندے نے نیز گل سن لے میری نال فریب لے آئی مینوں اندر واڑ زلیخا اج پلا میں باہر جاواں او نہ کر خار زلیخا جب پیغمبر آپ پیغمبر او باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک نہیں ہو زلیخا ارادہ تیرا جناب یوسف علیہ السلام اس ویلے نگاہ آسمان وال چکتے نے تے سوچتے ہون گے اگر تو نے میرا مقدر نہ بدلا، اگر تو نے میرا مقدر نہ بدلا
بتا تیری کامل نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، یہ در کس لیے ہے، یہ کر کس لیے ہے؟ کہ جناب یوسف علیہ السلام فرماتے نے بی بی کی کرنی ہے پئی آتی ہے میں اپنے پوت تے کپڑا پا دیتا ہے۔ کہ جناب یوسف علیہ السلام فرماتے نے استحیت ممن لا یسمع ولا یبصر، نی بی بی تینوں اس پوت کولوں شرم آندی ہے جڑا ویکھ بھی نہیں سکدا سن بھی نہیں سکدا، ولا استحی من السمیع البصیر العلیم بذات الصدور۔ تینوں اس پتھر دے پت کولوں شرم آندی ہے تے میں اس رب کولوں کیوں نہ ڈراں؟ میرا رب تے ہر ویلے دیکھدا ہے سندا بھی ہے۔ تے اینی گل کرتے نے جناب یوسف علیہ السلام اس بی بی دے کولوں نسن دیاں کوششاں کرتے نے، اور میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے میں اپنی امت کے اندر سب تو بڑا فتنہ چھڑ کے جا رہا تے عورت والا فتنہ ہے۔ اے میری امت کے اندر عورت ایک ایسا فتنہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جناب یوسف علیہ السلام اس ویلے اپنے رب نو یاد کرتے نے، اپنے رب دی پناہ دے اندر آ جاندے نے تے قرآن اعلان کرتا ہے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَّفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ۔ جناب یوسف علیہ السلام فرماتے نے نی بی بی جیڑی برائی دی دعوت تو دے رہی ہے انہو ربی احسن مثوایا، میرا رب تے ہوئے نے مینوں سب تو بہترین ٹھکانہ عطا کر دیتا ہے تے نال ہی فرماتے نے انہو لا یفلح الظالمون، نی بی بی اے جڑے ظالم ہوندے نے کدی کامیاب نہیں ہو سکتے۔ ایک گل کرتے نے انہو ربی احسن مثوایا، میرے رب نے بہترین ٹھکانہ دیتا ہے جتھے میرے پیر میرے تے ظلم کرتے سی ڈونگے کھواں دے وچ سٹ گئے مینوں کھوٹیاں سکیاں تو ویچ گئے، نی بی بی اللہ ذوالجلال نے مینوں بہترین ٹھکانہ عطا فرمایا ہے۔ تے گل تے اے وے کہ جڑا بندہ کسے نال چنگا سلوک کرتا ہوئے اور جتوں ایک دفعہ نمک کھا لیا جائے اس نمک نو حرام نہیں کرنا چاہیے۔ اج دا نوجوان ہے وے جس برتن دے وچ کھا جاندا ہے اسے دے وچ پیشاب کرتا ہے، اسے گھر نو اے جناب سن لان دیاں کوششاں کرتا ہے تے اللہ ذوالجلال دی قسم ہی جناب یوسف علیہ السلام انہاں حالات دے اندر کی کرتے نے تے مولانا عبدالستار مرحوم اللہ تیری قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے گل بڑی پیاری کرتے نے، فرماندے نے نظر پہ یعقوب پیغمبر منہ میں انگلی پائی، منع کیتا سی نال ہتھاں دے او منع کریندا نال ہتھاں دے او دیندا سخت جدائی، ہاتھ یوسف دے سینے اتے اور رکھیا باپ پیارے، جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے،
مارے منع کیتا سی خواب نہ کسی ہے فرزندہ تینوں ایسے کلوں پئی جدائی تو پھر نہ ملیا مینوں اللہ کے نبی یوسف علیہ السلام فرماندے نے قال معاذ اللہ ایک برائی دی دعوت دی جا رہی ہے تے اللہ کے نبی یوسف علیہ السلام تنہا نے کوئی کسی دا ڈر نہیں کوئی کسی دا خوف نہیں اگر تیرے وچ ڈر آیا تے عرش والے رب دا ڈر آیا ہے اس برائی دے موقع دے اندر جناب یوسف علیہ السلام اللہ دی پناہ دے وچ آ جاندے نے فرماندے نے عرشاں والے اگر اج تو مینوں نہ بچایا تے نہ تے میرا ایمان بچنا ہے تے نہ میری جان ہی بچنی ہے ایک ویک ویلا ہور آیا جب جناب یوسف علیہ السلام پھر رب دی پناہ دے وچ آ جاندے نے ایک پاسے برادران یوسف جڑے نے اے گلاں لین واسطے آ جاندے نے اے کنان تو مصر وچ پہنچدے نے وعدے دے مطابق بنیامین نوں وی نال لے کے آئے جس ویلے کافلا واپس جان لگدا ہے تے جناب یوسف علیہ السلام اپنا شاہی پیالہ جڑا ہے اے جناب بنیامین دے بورے دے وچ رکھ دیندے نے تھوڑی دیر گزرتی ہے یہ رولا پی جاتا ہے کہ شاہی پیالہ چوری ہو گیا ہے سارے روک لیا جاتا ہے تے انہاں دی تلاشی لئی جاندی ہے تے یوسف علیہ السلام دے ویراں دے ایک قافلے نوں روکیا گیا جس ویلے قافلہ روکیا تے انہاں نوں دس دتا گیا کہ بادشاہ مصر دا اے وزیر خزانہ جڑا بنیا ہے اے دا پیالہ گم ہو گیا ہے جدے کولوں مل جائے گا تے نال ہی گل کرتے نے ایا تو حذیر انکم لسارقون قافلے والے ہو انج لگدا تسی چوری کیتی ہے جو ہویا سو ہویا آخر اے پیالہ جڑا ہے اے بنیامین دے بورے دے وچوں نکل آندا ہے تے جناب یوسف علیہ السلام دے اے گل کرتے نے آندے نے ایک ویریندا سی اونے وی چوری کیتی سی تے او پتہ نہیں کتھے چلا گیا ہے تے اس بنیامین نے بھی چوری کر لئی ہے بھراواں نے آکھیا اے بادشاہ وقت ساڈے وچوں ایک نوں رکھ لے اینوں واپس کرتے یہ باپ نال وعدہ کر کے آئے ہاں تے جناب یوسف علیہ السلام فرماتے نے معاذ اللہ دی پناہ ان ناخذ الا من وجدنا متاعنا عنده اے کیویں ہو سکتا ہے چوری دا سامان کسے کولوں برآمد ہوئے کہ رکھ کسے نوں لے آ جائے تے جناب یوسف علیہ السلام فرماتے نے اگر اسی بنیامین نوں نہ رکھیا دوسرے نوں رکھ لیا انا ذل ظالمون اسی ظالماں دے وچوں ہو جاواں گے پتہ لگتا ہے کہ اللہ دے نبی جناب یوسف علیہ السلام نے اے برائی دا موقع آیا پھر بھی رب دی پناہ دے وچ آ گئے ایک ویلا آیا جدوں سکے بھرا جڑے نے آندے نے بنیامین نوں چھڈ دے تے ساڈے وچوں کسے نوں رکھ لے پھر بھی رب دی پناہ دے وچ آ جاندے نے تے اللہ ذل جلال دا قرآن اعلان کرتا ہے سونیا و اما ینزغنک من الشیطان نزغ سونیا محبوبہ اگر کسی ویلے تہاڈے دل دے وچ اے آ جائے کہ شیطان مینوں وسوسے دے رہا ہے شیطان مینوں برگلا رہا ہے شیطان مینوں اغوا کرن دیاں کوششاں کر رہا ہے استعذ باللہ میری پناہ دے وچ آ جایا جے جس ویلے تسی میری پناہ دے وچ آ جاؤ گے میں رب ذل جلال تانوں شیطان دے کولوں محفوظ کر لواں گا بیٹی بھی نیک نا اللہ ذل جلال قرآن دے اندر تذکرہ کرتے نے
آواز آتی ہے وَذْكُرْ بِالْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ ایک پاسے اماں جی مریم جوان ہو جاندیاں نے تے اللہ ذوالجلال فرماندے نے او لوگو دنیا جہان والے ہو